کہانی دا ناں ہے جی لوکی ویکھدے پئے سن۔ ایہہ میری کتاب سفنے دا قیدی جیہڑی 2020 چ آئی اے، اوہدے چ چھپی اے۔ میں اک گھوڑی رکھی ہوئی اے، جدوں لیاندی سی اتھری بیان سی، پٹھے اتے ہتھ نہیں سی رکھن دیندی۔ ہالے وی اوہیو حال سو۔ سوہنا جانور اے تے اوہنوں اپنے سہپن دا پتہ وی اے۔ میں اوکھا ہو کے وی اوہدی چنگی سانبھ سنبھال کردا آں۔ اوہ اکھان تاں تساں سنیا ہی ہووے گا، ویکھ جٹ دی عقل گئی، مجھ ویچ کے گھوڑی لئی، ددھ پینوں گیا، لد سٹنی پئی۔ میں بھاویں مجھ ویچ کے گھوڑی نہیں لئی، پر لد تاں فیر وی سٹنی ہی پیندی اے۔ ایہہ شوق دیاں ونگاں نیں تے شوق دا کوئی مل نہیں ہوندا۔ گھوڑی رکھن والا شوق میرا شوق نہیں اے۔ میرے شریکاں کول گھوڑے گھوڑیاں نیں، میں اوہناں توں فیر کیویں پچھے رہ سکنا؟ اصل وچ شریکاں وچ وسنا ڈاڈھا اوکھا ہوندا اے۔ نفع نقصان دی پرواہ کرن والا شریکاں وچ سر اچا کر کے نہیں ٹر سکدا۔ وچ شریکاں وسیے، اندروں روئیے، باہروں ہسیے۔ گھوڑی رکھن دی حد تائیں شریکاں نال برابری کرنا میرے لئی بڑی حد تک ٹنگ بھنا کے راہ سدھاون والی گل اے، پر مینوں کوئی پرواہ نہیں۔ میں ایہہ سوچ کے خوش ہاں کہ گھوڑے گھر سلطاناں تے مجھیں گھر وریاماں۔ میں کدے کدار گھوڑی اتے سواری تاں کردا ہی ہاں۔ اوہنوں پنڈاں دے میلیاں ٹھیلیاں وچ گھوڑے بھجاون دے مقابلیاں وچ بھجاندا وی ہاں۔ میلے وچ جھنڈی جتن دی خوشی تاں ہوندی ہی اے، پر شریکاں نال گھوڑی بھجا کے جتن دا جیہڑا سواد اے، اوہ میں بیان نہیں کر سکدا۔ ایہہ تاں کوئی نویکلی خوشی تے انوکھی ہی لذت اے۔ لفظ مک جاندے نیں، خوشی نہیں مکدی۔ خوشی نال وراچھاں کھلردیاں نیں تے کھلریاں ہی رہ جاندیاں نیں۔ کئیاں دیاں تاں پاٹ ہی جاندیاں نیں۔ بندہ ستا پیا وی مسکاندا تے ہواواں وچ اڈدا پھردا اے۔ اسے طرح ہارن دی جیہڑی تکلیف تے اذیت اے، اوہ وی بیانوں باہر اے۔ شریک کولوں ہار کے بندہ مر مر مٹی ہو جاندا اے۔ زمین ویہل نہیں دیندی کہ بندہ نگھر جاوے۔ رب سوہنا اوس پیڑ توں بچائی رکھے تے جے کدھرے مقدر ہر جاون تے ہار ہو جاوے تاں اللہ پاک اوس ہار نوں جرن تے جر کے زندہ رہن دا حوصلہ دیوے۔ دل نوں سمجھاون لئی بندہ بھاویں جنیاں مرضی دلیلاں تے تسلیاں پیا دیوے، شریک کولوں کسے وی میدان وچ ہوئی ہار نوں جرنا ڈاڈھا اوکھا ہے۔ صرف پاک پروردگار دی کریمی ہی اوس غم تے دکھ دی گھڑی وچ سہارا تے مددگار ہوندی ہے۔ مقابلے وچ ہاریا ہویا جانور گھر رکھنا بڑا اوکھا ہوندا ہے۔ بندہ جد وی اوہنوں ویکھدا ہے، ہار دا پھٹ سجرا ہو جاندا ہے تے ان ڈٹھے زخم وچوں لہو رسن لگ پیندا ہے۔ کدے کدے بندہ اس امید اتے گھوڑی یا گھوڑا رکھ لیندا ہے کہ اگلی وار اوہ سارے دھونے دھو دیوے گا۔ کئی دفعہ اوہ تہاڈی رکھ جاندا ہے تے جت دا سہرا تہاڈے سر سجا دیندا ہے تے کئی وار اگلے حالوں وی بندہ جاندا ہے۔ فیر بندہ غصے وچ آ کے اوہنوں گولی نہ وی مارے تاں ٹانگے والے نوں ضرور ویچ دیندا ہے۔ ایہہ جیہڑی گھوڑی میں رکھی ہوئی ہے، ایہنوں میں دو تن واری مقابلے وچ بھجایا ہے تے ایہنے اک وار وی میری کنڈ نہیں لگن دتی۔ تنوں واراں ہی میرا سر تے نک اچا رکھیا ہے۔ اسے پاروں میری ایہہ گھوڑی ہن شریکاں دیاں اکھاں وچ کھٹکدی اے۔ رب ولوں ہی کوئی کرم نوازی اے کہ اوہناں دی ایہہ جرأت نہیں ہوئی کہ اوہ میری گھوڑی نوں چور پوا دین، نہ ہی اوہناں نوں ایہہ شہمت ہوئی اے کہ اوہنوں زہر دے دیون۔ ساڈے ایتھے پچھلے سال دی گل اے، دارے ورک دی نکری گھوڑی نوں اوہدے اپنے بھتیجے ہی شریکے پاروں نہر وچ ڈوب کے مار دتا۔ گھوڑی نوں ڈولی پئی ہوئی سی۔ جانن والے جاندے نیں کہ ڈولی گھوڑی دی دھون تے اگلی لت نوں پایا ہویا رسا ہوندا ہے۔ اوس رسے پاروں گھوڑی اپنی دھون نوں اک حد توں زیادہ اتانہہ نہیں کر سکدی۔ ایہہ ڈولی اس پاروں پائی جاندی ہے کہ گھوڑی نیڑے تیڑے ہی چردی رہوے، بہتی دور نہ جاوے۔ دارے ورک دے بھتیجے نے نیڑے ہی وگدی نہر توں پانی پین گئی گھوڑی نوں سوٹی مار کے اگانہہ ڈونگھے پانی وچ کر دتا۔ اس طرح گھوڑی دا نک پانی وچ ڈب گیا تے ڈولی پاروں اوہ دھون اتانہہ نہ کر سکی۔ میرے والے شریکاں نوں رب پجایا ہی نہیں، نہیں تاں پجیا شریک کدوں ولاندا ہے؟ اونج اوہ ویکھدے اوہنوں بھیڑیاں نظراں نال ہی نیں۔ کئیاں دی نظر تسیں جاندے ہی ہو، پتھر پاڑ ہوندی ہے۔ ایہہ گھوڑی مینوں بڑی لڈکی ہے۔ لڈکا جانور ویکھدیاں ویکھدیاں نخریلا ہو جاندا ہے۔ اک دن دی گل اے، تے جس دن دی میں گل پیا کرنا، اوس دن پک نال میری گھوڑی نذرائی گئی سی۔ جے اوہنوں اوس دن کسے بھیڑے بندے دی نظر نہ لگدی تاں اوہ اوس طرح کدے وی نہ کردی جس طرح اوہنے اوس دن کیتا۔ اوس دن میں پھلاکی مار کے گھوڑی اتے چڑھن لگا تاں اوہنے میرے سنبھلن توں پہلوں ہی مینوں تاں کلڈ کے بھوئیں اتے سٹیا ہی تے خود موٹھاں والے دوہاڑے نوں میدان دے گئی۔ قسمت چنگی سی کہ میں اوتھے پئی ہوئی چرنی اتے نہیں ڈگا یا سر پرنے بھوئیں اتے نہیں ڈگا۔ جے انج ہوندا تاں کوئی زیادہ اوری سٹ وی لگ سکدی سی تے کوئی وڈا نقصان وی ہو سکدا سی۔ فیر وی چان چک تے بے سرا ڈگن پاروں میرے نکے لک اتے زبردست سٹ لگی تے میرے کولوں اٹھنا مشکل ہو گیا۔ اوس ویلے اوتھے نیڑے ہی تے پیلیاں وچ وی کافی لوک کم پئے کردے سن۔ کوئی پٹھے وڈھدا پیا سی، کوئی پٹھے کتردا پیا سی، اک ادھا اپنی لویری لئی گتاوا بناؤندا پیا سی۔ ہر کوئی اپنے کسے نہ کسے کم کار وچ رجھیا ہویا سی۔ اوہناں لوکاں وچ میرے شریک وی سن۔ شریکا کتیکا ہوندا ہے۔ اوہناں مینوں انج بھوئیں اتے ڈگدے ویکھیا تاں اوہ سارے ٹاہ ٹاہ کر کے ہسن لگ پئے۔ چودھری بڈھا ہو گیا ہے، گل اصلوں رہ گئی لگدی اے۔ ہور تاں چھڈو، گھوڑی اتے چڑھن جوگا وی نہیں رہ گیا، اک شریک نے چرکا لایا۔ چودھری وی اوہنے کوئی عزت نال نہیں سی بلایا، مینوں یقین اے۔ گھوڑی نے اپنے چودھری نوں بے پسند کر دتا ہے۔ ایہہ جانور بڑے سیانے ہوندے نیں، ایہناں نوں بندے کبندے دی بڑی پچھان ہوندی اے، اک ہور نے ٹچکر کیتی۔ اٹھ بہیں گا کہ آ کے اٹھائیے؟ تیجے نے آپ پانے ہمدردی وکھاندیاں دوروں ہی پچھیا۔ میرے نیڑے کوئی نہیں آیا۔ حالاں تسیں جاندے ہو، ایہو جیہے موقعیاں اتے اٹھاون لئی پچھی دا نہیں، بھج کے اٹھائی دا ہے۔ نہیں نہیں، میں آپے ہی اٹھ بہاں گا، کوئی خاص سٹ نہیں لگی، میں چھیتی نال بانہہ کھلی کر کے آکھیا۔ میں اوہناں دا اندرلا کوڑھ جاندا ساں۔ چنگا فیر اٹھ کے ٹر، اس طرح اواگت گھوڑی کلد دیوے تاں چھیتی نال اٹھ کے تتے تا ٹری دا ہے، کوئی اور شور پے جاوے تاں نکل جاندی ہے، اک بڈھے نے مشورہ دتا۔ اوس ویلے میرا ایہہ حال سی کہ اٹھن دی ہانگیا نہیں سی۔ میرا دل پیا کردا سی کہ بھوئیں اتے لملیٹ ہو جاواں تے اکھاں میٹ کے جھٹ چنگا سکون کراں، پر لوکی ویکھدے پئے سن۔ میری انکھ نے ایہہ گوارا نہ کیتا کہ اوہناں نوں ہور ہسن دا موقع دیواں۔ میں پیراں بھر اٹھن دی کوشش کیتی، پر اٹھیا نہ گیا۔ دوہاں ہتھاں دیاں تلیاں بھوئیں اتے ٹکا کے اٹھدا تاں سوکھا اٹھ بہندا، پر ایہہ مردانگی دے خلاف سی۔ پہلوں تاں میرے ورگے شاہ سوار دا گھوڑی اتوں ڈگنا ہی بڑی ہیٹھی والی گل سی، اوس توں بعد انج بھوئیں اتے تلیاں لا کے اٹھنا تاں اکا ہی ڈب مرن دا مقام سی۔ میں شاید پہلوں دسیا نہیں کہ جسمانی لحاظ نال میں کوئی اینا تگڑا بندہ نہیں ہاں۔ نکے قد دا ماڑکو جیہا بندہ ہاں۔ کجھ لوک ساڑے پاروں میری کنڈ پچھے مینوں چڑا وی آکھدے نیں۔ جیویں کہ آکھیا جاندا ہے، ککڑی نوں تاں تکلے دا داغ ہی کافی ہوندا ہے، اوہنوں کوئی پھالے تا تا کے نہیں لائی دے۔ میرے واسطے اینی کو سٹ ہی وادھو سی۔ سچی پچھو تاں میرا کونڈا ہو گیا سی۔ میں بس بے شرمی ملی ہوئی سی۔ میں کجھ چر پیراں بھر بیٹھا رہیا تے اپنی طاقت تے حوصلہ اکٹھا کرن دی کوشش کردا رہیا۔ لوکی ویکھدے پئے سن۔ زیادہ چر اس طرح بھوئیں اتے بیٹھے رہنا چنگی گل نہیں سی۔ آخر دنداں تھلے جبھ دے کے اٹھیا تاں مینوں انج لگیا جیویں میرے لک دا کڑاکا نکل گیا ہے۔ بہت زیادہ پیڑ ہوئی تے متھے اتے تریلی آ گئی۔ لتاں کمبیاں تے اوہناں میرے جسے دا بھار چکنوں انکار کر دتا تے پیڑ پاروں کرلانا چاگھاں کران والی گل سی۔ ایہو سوچ کے میں ماڑا جیہا ٹیڈھا ہو کے ہولی ہولی ٹرن the کوشش کیتی۔ پیڑ ودھدی لگی گئی تے ٹرنا محال ہو گیا۔ میں ڈھیٹھ بن کے ٹردا لگا گیا تے ایویں کجھ پیر چل کے ڈگ پیا۔ میرے سارے دیوے گل ہو گئے۔ اوتھوں مینوں اوہناں ہی ویکھن والیاں چکیا۔ کنے ہی دن مالشاں کروا کے، روں دے تتے گیبیاں دی ٹکور کر کے تے ہور ارلم پرلم دواواں کھان توں بعد میں چلن پھرن جوگا تاں ہو گیا، پر لک پیڑ دا سدیوی روگی وی ہو گیا۔ تے ہن میں ٹرنا تاں ہاں، پر تھوڑا کبھا تے ٹیڈھا ہو کے۔ گھوڑی تاں اکا ہی بھجا نہیں سکدا۔